کیا ابتدائی مجلس ہے میرے اللہ اس شہر کے جتنے مومنین و مومنات اس دنیا تو چلے گئے، حاضرین مجلس سے جتنے مرحومین، خصوصاً امام حسین علیہ السلام دے جس بادشاہ ذاکر دی برسی ہے، اور زین بھائی دے گھر دے جتنے مرحومین، میرا اللہ اس ذکر دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما، بیماراں نو شفاء کلی عطا فرما، بے اولاداں نو اولاد نرینہ عطا فرما، جڑے بے رزق ہیں انہاں نو والی مشہد دے خزانے چو ڈھیر سارا رزق عطا فرما۔ وسیم عباس دی والدہ بیمار ہے، مالک ذکر دا صدقہ شفاء کلی عطا فرما۔ سارے رل کے امین کیا ہے میرا اللہ اس ذکر دا صدقہ زین بھائی دے عزت رزق بخت مزید اضافہ فرما، اس گھر نو میرا اللہ حسین علیہ السلام دے ذکر دا صدقہ اور اس خاندان نو میرا اللہ ہمیشہ آباد و شاد رکھ۔ کروڑ ہاوی دعا کریے سخی حسین دے ممبر تے، نتیجے والی دعا مشکل دور ہے اس ذکر دا صدقہ ساڑھے پردے والے حقیقی وارث ولی العصر حجت دوران امام زمن دا جل ظہور فرما، دعا مدی قبولیت واسطے ایک صلوات باواز بلند تلاوت فرما۔ جی بسم اللہ۔ کافی احباب بادشاہ حسین دے ذکر وچ بیٹھے ہوئے ابتدائی مجلس سے امام ششم فرمائندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی، پھر بھی بلند صلوات۔ بسم اللہ۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند، سارے شامل ہو جاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جنہاں امام علی ہاتھ بلند کر کے علم عباس نو سلام کرو، جرت نال بولو حیدری۔ اجازت ہے جی؟ واجب العزت واجب الاحترام عزاداراں دے چہریاں دی زیارت ہو گئی، اور امام حسین علیہ السلام دے بڑے کمال بھرا آکھاں ذاکر آکھاں حکم دی تعمیل ہو گئی۔ ایک ایک قدم مالک تہاڈا اس ذکر چاہ کے آیا اپنی بارگاہ یقیناً قبول فرما۔ ڈھیر سارے مولا دے ذاکری بادشاہ دے ذکر وچ بیٹھن، امام حسین دی جتی دا صدقہ مالک بخت بلند فرماوے۔ بڑا معجز نما ہے حسین علیہ السلام، بڑا وڈا کریم علی اکبر دا بابا، چونکہ جڑا بندہ دنیا دے کام چھوڑ کے امام حسین دی مجلس وچ بند ہے، اس بندے نو پتہ ہے جو حسین علیہ السلام بڑے ہی کریم معجز نما نے، اور ایتھوں پھر امام حسین علیہ السلام دے ذکر دا وسیلہ ہی بڑا وڈا ہے۔ اللہ کو منگن واسطے اس مجلس دا وسیلہ ہے، ایتھے بے کے جیڑی دعا منگیے وہ کدی رد نہیں ہوئی، وہ اللہ اپنی بارگاہ وچ قبول کردا ہے۔ ایک سطر تو آغاز ہے مجلس دا، وہ سطر دے بعد ایک سطر قصیدے دی پڑھن لگے ہیں کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے۔ مہربانی جی۔ 9 لاکھ، بسم اللہ جی خواجہ صاحب، 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے۔ بیکار اس شے نو آدن جڑی کسے کام دی نہ ہوئے، فضول چیز نو بیکار آدن، ناکارہ چیز نو بیکار آدن۔ کوئی بندہ ابتدائی مجلس وچ میرے تے سوال کر سکتا ہے کہ آنکھ بھی 9 لاکھ رہے ہیں، وہ 9 لاکھ ہی بیکار ہو گیا۔ 10 محرم کوئی انج دا لمحہ کوئی انج دا وقت میدان کربلا چاہیا بھئی 9 لاکھ بیکار ہویا۔ بندے 2-3 ایک جگہ تے بیٹھے ہوئے نا تو نہ چو دیوانہ صاحب ایک بندہ کام دا ضرور ہوندہ، پھر 9 لاکھ بیکار کے میں ہو گیا؟ کوئی وجہ تے آئی، کوئی دلیل ہے؟ دلیل دعویٰ ہوئے تو پھر صحیح دلیل ضروری ہے صحیح۔ اے تو پھر ان جی سمجھ آ جانی چاہی دی بجیڑا بندہ جیون دے ہی بیکار ہے، اس مر کے کی کرنا؟ اے تو دسن دی لوڑ ہی نہیں میرے خیال ہے۔ اگر سمجھن والا بندہ ہوئے تو ایک بندہ جیندہ بیکار ہے تو پھر میرے خیال ہے اگلی گل دسن دا فائدہ کوئی نہیں۔ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے۔
او دی دلیل کیا ہے؟ میں 40 دیاں دناں چ امام حسین علیہ السلام اور حضرت عباس دی دہلیز سے سجدہ گزار رہا اور میں اتنا مالک شرف دیتا میں چاند لمحے مرشد عباس دے حرم وچ ملے اور میری یہ نہ 2:17 تے نوکری دین بھائی مکمل ہوئی اور دعا اتنی ذریعے حضرت عباس چ ملی اور میری اوقات تو زیادہ ہی ابتدائی مجلس سرور شاہ جی لمیاں گلاں میں نہیں کردا، میں اگلی سطری دلیل دینا چونکہ دعویٰ ہوئے تے دلیل پھر ضروری ہے کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے، انہاں کہ دلیل دیو علماء دے نوکر دا سیر ہلیا میں دکھ لگ سی یا ہاتھ اٹھے یا زبان ہلے میں دلیل دین لگا کہ 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے کیوں جب سامنے عباس علمدار کھڑے تھے۔ کیا بات ہے جناب، مہربانی بسم اللہ حیدری آئے 9 لاکھ سمجھ لیجئے بیکار کھڑے تھے، وہ دی دلیل ہے کہ جب سامنے عباس علمدار کھڑے تھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات، للہ رب العالمین، تو اشرف الانبیاء والمرسلین، بلند صلوات۔ ایک سطر قصیدے دی سرکار حضرت عباس دے جڑے زوار بیٹھے ہو چوکھی گل سمجھو، جڑے نہیں گئے مالک سطر دا صدقہ جتنے ہاتھ بلند ہون وہ ہاتھ بڑی جلدی علماء لے بادشاہ دی ذریعے تے مس ہوئے۔ تو ایک منظر ہے جڑا ظاہر ویکھ آیا، جڑا نہیں گیا وہ ویکھ کے آسی۔ اگر آکھو تے جڑا منظر حضرت عباس دی ذریعے تے جا کے نظر آندہ ہے، قصیدے دی شکل ہی پڑھی عرفان بھائی۔ جڑے غازی دے در تے جان دے لیں، بخت اپنے جگہ کے آندے لیں، حیدری جڑے غازی دے در تے جان دے لیں، ہاتھ بلند کر کے بولو حیدری، دوجا نعرہ حیدری، تریجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری۔ جڑے غازی دے در تے جان دے لیں، بخت اپنے جگہ کے آندے نے، میرے مولا دے پاک روزے تے عرش والے بھی سر جھکا دے لے۔ حیدری میرے مولا دے پاک روزے تے عرش والے بھی سر جھکا دے لے، میرے مولا دے پاک روزے تے عرش والے۔ مجلس شروع ہو گئی، میرے تو بعد اور میرے تو پہلے بھی اچھا پڑھنا لے اور بعد بھی کروڑاں درجے بہتر پڑھنا لے آسن۔ یقیناً چونکہ ملک ساجد صاحب دے حسین علیہ السلام دا ذاکر درجات ان جی بلند نے، میں کہ آکھاں اور پھر ایسے ذاکر
سائیں سائیں بالکل اج تک انہاں دیاں مجلساں انہاں دیاں گلاں انہاں دا ممبر تے کھلونا آنا جانا بانا وہ ہر ذاکر دے دین وچ کوئی نہ مننے تے دی مرضی اپنی ہے ملک ساجد حسین رکن صاحب وہ ایک کیا ہے مالک درجات مزید بلند فرماوے اگئی بلند نے امام حسین علیہ السلام دے ذاکر نے مالک انہاں دے پتر دی زندگی دراز فرماوے چلو حاضری ہو گئی ساڈا فہرست چ نام آ گیا جیڑے غازی دے در تے جاندے نے بخت اپنے جگہ کے آندے نے میرے مولا دے پاک روزے تے عرش والے بھی سار ایک باری بولے عرش والے بھی سار جھکاندے نے ممبر حسین تے میں کھڑا بندے سوال کر دیں کون ہے حضرت عباس گلیاں بازاراں چ غازی عباس دا ذکر ہو رہا ہے کائنات دے جس کو نہ جاؤ اوتھے حضرت عباس دا علم ہے دی وجہ کیا ہے تے میں دلیل دے کے آکھ رہا رب دا ہے ولی غازی پیو دی ہے شبی غازی حیدری اچھا ایک بندہ آکھے نا نعرہ حیدری پھر یا علی آکھا لگیا سیر نہ سٹیا کرو جرت نال ہر بندہ بولے حیدری ممبر ان آکھے جی حضرت عباس کے ایڈے وڈے موجز نمان ہے جگہ جگہ تے ویکھی دے غازی عباس تماتمی جھولی چاہ کے علم تھلے دعا کر دے او دی وجہ کیا ہے میں دلیل پہ دینا رب دا ہے ولی غازی پیو دی ہے بابے وانگو مشکلان اٹال دا پہ آئے دین دا کرم ویکھو غازی دا بھرم وے بازوہاں بنا جہان پال دا پہ مہربانی سید مہربانی جناب حیدری سرکار حضرت عباس سی عظمت فضیلت میری طاقت نہیں میری جرت نہیں مگر خیرات ہے جڑی کربلا لے بادشاہ عطا کر دیں اس خیرات دے تحت آکھ رہے ہیں رب دا ہے ولی غازی ہاں دین دا کرم ویکھو غازی دا بھرم ویکھو پہ رزق دنیا نو ونڈان دینے جھڑ غازی تو مانگ کے کھا دینے بڑی مہربانی سائیں رزق دنیا نو ونڈان دینے جس بندے دا عقیدہ ہے کہ میں علم عباس صلی جھولی چاہ کے دعا کراں تے اللہ میری دعا قبول کر دے جس بندے دی دعا غازی عباس دے علم تھلے قبول ہوندی ہوئے اس بندے دا سیر ہلیا تے میں دکھ لگ سی نہ بولو تے فورس تے کرنا ہی نہیں جبر ہے ہی کوئی نہیں اداد ہی نہیں وہ دعا ہی نہیں جڑی بندہ دھکے نہ لوے دلو دعا نکلے تے پھر اس دعا دی زائد بھائی فائدہ ہے انہاں کہا ڈسو حضرت عباس ایڈی عظمت دا مالک کیوں ہے انہاں کہا جہان غازی عباس تا نوکر ہے کائنات جتھے ویکھو حضرت عباس دے علم تھلے بندے جھولی چاہ کے شداد دعا کر رہے ہیں دیوانہ صاحب کوئی وجہ ہے کیوں دعا قبول ہوندی ہیں غازی دے علم تھلے اس تو وڈی وجہ میرے کو ہے ہی کوئی نہیں مرکز حیا بھی خالق وفا علم والا بنت مصطفیٰ دی ہے دعا مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب آجڑے پچھے 5-7 ماتمی ہو تُسی بھی ایسے مجلس سے جو جی ہاتھ چاہ دے ہو تائیں دعائے بول پو تے تائیں دعائے آؤ ممبر حسین تے کھڑ کے اس تو سونے لفظ میں ونڈ کاری نہیں سکتا جو غازی عباس تا مقام کتنا ہے مرکز حیا بھی ہے پھر آکھو ستر سنے آئی جی جنہیں بادشاہ دے ذاکر ہاں سہن مرتضی اندر ویکھ کے ہسی مر ہس کے عرشت جبرائیل آکھے جڑے سرور دی کانتے باندے نے جھولا غازی داؤ جھولا لے سارے بولو حیدری جڑے سرور دی کانتے باندے نے مرکز حیا بھی خالق علم والا بنت مصطفیٰ دی ہے دعا سہن مرتضی ویکھ کے حسیم ہس کے عرشت جبرائیل آکھے آجڑ سرور دی کانتے باندے لے جھولا غازی داؤ جھولا دے لے
बीबी आदि है जरनैल भिरा तेरी नगरी विच ते त्रै महमल भैन दे आयली। बीबी आदि है मैं शाम दी कैद निभाइया मेरे उम्मत जंजीर लाए। कदी ना रोवो जेड़े हाय करके पे रोंदे नौकर से। जिथों भाई छोड़िया उथों एक वैन पिया करदा 53 चुतरा महमल अली अकबर दी जागीर दे बल्ले ते महमल आए। मामल रुके मेरी सैन मामल दा पर्दा हटा के दिए सजाद मामल क्यों रुक गए रात रो के दे अम्मा तेरे अकबर दी जागीर आ गई। अकबर दी जागीर दा नाम आए मेरी सैन मामल दा पर्दा हटा के पिया दी सजाद जदन मैं टुरी आए किसे पासे गाजी दे बाजू आए किसे पासे कासिम दी लाश दे टुकड़े आए। बीबिया दी हुण तक कबरां बन गई ने इजाजत देवें मैं कबरां ते वंजण तू पहले एक वैन कर लवां। सैयद सजाद दिन अम्मा जो मर्जी आवी 8 साल दे बाद अकबर दी जागीर दे बल्ले ते महमद रोक के मेरी सैन शबीर दी कबर दो डिठे वत अब्बास दी कबर दो वेख के पिया दी जरनैल भिरा तेरी नगरी विच महमल भैन दे आयली ओ मैं शाम दी कैद निभाइया मेरे उम्मत जंजीर लाए। इतनी हाय करे आए नाला गवाह बने ओ उठी गाल चुमवा भैन उजड़ी नू ओ भैन उजड़ी नू खंजर चलाए ली शबीर दी कबर दवे के पिया दिए बेकफन में तई को छोड़ गया मडस गया कफन पवाए। बीबी आदि है शबीर वे भैन शाम चवल आई भज पिया जाबेर 4 या 5 मिनट मिलते हुए आए उत्थे आया जिथे 3 महमलों का मोहारी आदे महमल रोक सैयद सजादा दिन क्यों रोक आदे पर्देदारा आख महमल तो लैके पैदल टुरन सैयद आदे जे पैदल न टुर सकते हो आदे वल्ला मारे टिब्बे नहीं वे मोहल्ला बन गई है ओ मंडी आलिया पहले मामल चुकू गई सजाद आख नू मोहल्ला बनावन वास्ते मैं शाम दियां कैदा ने बहदी रही। सैयद सजादा दिन पर्दादार नहीं ले सकते जाबिर आदे इत्थे ते पैदल टुरन दा हुक्म है भावें के मुल्क दे शहजादियां शहजादे क्यों न होवें इत्थे पैदल आवें। सैयद आदे नहीं आदे क्यों आदे इस नगरी दे बादशाहां दा हुक्म है। सैयद आदे कौन इन बादशाह जाबिर आदे इस नगरी दे 2 बादशाह हैं। जुमला समझ आ गया तो मुसल्लित भी आए कर से वड्डा लजपाल किसी नू कुछ नहीं आता महमल च बह के आदि मैं जान दिया जो किसी नू कुछ आता होंदा भैणा रस्सियां पा के शाम न वंजण। कदी ना रोवो जेड़े हाय करके रोने हो शल किसी गम च न रोवो। हुक्म कहंदा आदे वड्डा लजपाल नौकर से नौकर निक्का जलालियां ले उंदे हुक्म पे चल देन। बीबी आदि सजा दिन जान दी आई अली दी थी आई मगर फिर भी मेरी सैना दी दे कोलो पुछ जलालियां ले बादशाह दा ना जाबिरा दे बिस्मिल्लाह मेरे मुर्शद दा नाम हजरत अब्बास ओ बहना दे भिरा बैठी हो जड़ा गाजी दा नाम सुने तड़प के आदि जाबिर हयाती होवी एक बारी ना वाल चा मैं तबागी दी भैन बंदी सड़ी 9 वेरी बुजुर्ग आदि जाबिर ना चाया ते 9 वेरी आलिया सुनिया हुण जाबिर जरा उच्चे लहजे च बोल के आदे मुहारिया तेरे पर्दादार नू लहना पौसी। बीबी आदि सजाद नू आख मैं कूफे टुरिया मैं शाम टुरिया मैं तो उत्थे ही टुरिया जिथे टुरन दा राह नहीं लभदा। जद जाबिर आखे लहना पौसी बुजुर्ग आदि आए पिछों त्रीजे महमल दा पर्दा हटिया हौले हौले आवाज आई है तली दीदी जे गाजी अब्बास दा हुक्म है असा महमल तो लह पविए। बीबी आदि नाओ मेरी धियां रल के लासू मैं गाजी नाल एक वखरी गल करनी है। अब्बास दी कबर दो वेख्यास तड़प के पई आदी दूर दियां वसदियां बहना थे ओ नाराज भिरा नहीं थी ने ओ जड़ा बहन आवे मलकियत विच नहीं टुरन दे हुक्म देवे। कदी ना रोवो जेड़े हाय करके पैरों
او میں لے پوسا او میری نیب ویسی شالا رہنی حکم منی دے رو کے علی دی دھی پہ یادیے بول نہ بول میں کو شام دے لوگا ڈاس چھوڑے کہ میں پیدل سفر آخری بین نوکرہ او میں کو شام دے لوگا ڈاس چھوڑے کہ میں پیدل سفر مرحبا جابر آدھے جو پیدل نہیں ٹور سکتی تعارف کرا اچھا نوکرا بی بی آدھی دور دیا بس دیا بہنا تے اور ناراض بھرا نہیں تھی دے اور جڑا بہنا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکم مرحبا اور میں لے پوسا میری نیب ویسی شالا رہنی حکم منی دے او میں نو شام دے لوگا ڈاس چھوڑے کہ میں پیدل سفر آخری وین جابر آدھے مہاری ہے جو پیدل نہیں ٹور سکتی تعارف کرا اے کوئی اکبر دے پالنا لمائے اجے میری سین نہیں بولے سید سجادہ دن اے ٹور نہیں سکتی اے اوتھے ٹوری ہے جتھے ٹورن دا راہ نہیں لبدا ہن جابر بہ گیا یاد مہاری دس سید بی بی دا نام کیا ہے او منڈیا لیا جے سید سجاد نہیں بولے مامل جواد ہے یہ سجاد نو آکھ میرا نام المصائب ہے المصائب دا نا ہے جابر بھاج پیا غازی دی قبر تے جہن پیا آدھے مولا کوئی بی بی ہے جڑی محمل تو نہیں لاندی غازی دی قبر حلی آواز ہے یہ جابر اس بی بی دا نا تا پوچھنا آدھے مولا نا تا المصائب دسین دیئے المصائب دا نا ہے غازی دی قبر حل گئی ہے آواز آئیے جابر اس بی بی نو آنکھ نوکر پہ آدھئی او تیڑا پہ کا نام تا زینب میں کوڈا سے بنت امام او کیا سہریاں دی جاگیر وچوں ڈھی المصائب